تازہ ترین اپلوڈز کی نوٹیفیکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔ دھیاں پتر یا گلہ دیندہ ہے، دھیاں پتر یا گلہ دیندہ ہے، کھزر و ہکو اکلہ دیندہ ہے، وسیلہ اللہ دے بندے بن دین وگرنہ ہر شائے و اللہ دیندہ ہے، وسیلہ اللہ دے بندے بن دین وگرنہ ہر شائے و اللہ دیندہ ہے۔ برادران اسلام، عزیز دوستو، آج دا پنجابی محفل مشاعرہ جڑا کہ قدیر سیالوی پروڈکشن دی طرفو انعقاد پذیر ہے، عید تے تو انہوں ایک عظیم تحفہ دیمان لئی خصوصی کاوش جنہ دی شاعر جناب یاسر عمران عاطف صاحب انشاءاللہ بڑے سونے انداز دے نال شاعر اپنی اپنی حاضری پیش کر سن۔ برکت واسطے میں انہوں پہلے نعت واسطے یاد کیتا گیا، ایک نعتیہ کلام پنجابی، کیونکہ پنجابی محفل مشاعرہ نعتیہ کلام ہی پنجابی۔ میرا عربی مدنی ماہی چن، میرا عربی مدنی ماہی چن، میرا عرش بریندہ راہی چن، میرا ڈھول سجیلا تے سونا۔ اگر جملے سن کے دل خوش ہوئے پیار نال بولنا سبحان اللہ۔ میرا عربی میرا مدنی میرا ماہی چن، میرا عربی مدنی ماہی چن، میرا عرش بریندہ راہی چن، میرا ڈھول سجیلا تے سونا، ماہی نکھریلا تے سونا، غیسوتے زلف نرالی یہ موڈے تے کملی کالی یہ سرکار دشان مثالی یہ جڑا دو عالم دا والی یہ ٹورے تے دھرتی لفتی یہ رکے تے قلم بھی لکھ دی، جس یار تے چن کھلانا ہے اسا اس دا جشن منانا ہے، جس یار تے چن کھلانا ہے، جس یار تے چن کھلانا ہے اسا اس دا جشن منانا ہے، جد ورگا کوئی نہ ڈٹھا ہے او دا نام محمد مٹھا ہے، اے نام اسانو کافی ہے جڑا روز حشر دا شافی ہے، والفجر جدی پیشانی ہے جڑا آمن پاک دجانی ہے، جڑا آمن پاک دجانی ہے، عبداللہ پاک دجایا ہے، اے آگے جگ وسایا ہے، گناہگار ندیرج مل گئی ہے، ہر کلی گلاب دکھل گئی ہے، بے لجیاں دی من لگ جایا، ہر خزر غریب تکا جایا، دیاں در گور اڑنا حسن، ظالم موزور اڑنا حسن۔ مار سمر بھروانا صاحب، خدایا سونے نبی دی شادی دا کمی بن کے میں لاغ منگنا، خدایا سونے نبی دی شادی دا کمی بن کے میں لاغ منگنا، غریب ماں پیو دی دیاں دے لئی میں نیک مولا سواگ منگنا، کسے دی دی کوئی جہیز کوئی نہیں، کسے نو غربت ہم مار کھتیا، غریب دیاں دا کی بنے گا جب مولا تمہیں وسار کھتیا، جناب عائشہ دے صدقہ مولا، جناب عائشہ دے صدقہ مولا، کسے دی دینو تو دکھ نہ دیوی، کسر کسے نو جو دیاں دیویں تے موڑ نصیبہ دی بوکھ نہ دیوی، دیاں در گور ہون نہ ہو سن، دیاں در گور ہون نہ ہو سن، ظالم منہ زور ہون نہ ہو سن، مجبور یتیم دسائیں آیا ہے جڑا صرف غریباں تائیں آیا ہے، مجبور یتیم دسائیں آیا ہے جڑا صرف غریباں تائیں آیا ہے۔ اسے رزم دے اندازت آج دے مشاعرے دے جنہ دی خصوصی کاوش ہے انہ دے لکھی ہوئیاں دو ربائیاں۔ اللہ کل کائنات دے بندیاں دی شاہ رگ تو ڈھیر قریب ہے، سبحان اللہ کرتے کوئی پابندی نہیں۔ قدیر سیالوی پروڈکشن دی بڑی خصوصی محنت بھی ہے اور خصوصی کاوش بھی ہے، اسا سجنان وہ کٹھیاں کیتا اور اے جملے سن کو سبحان اللہ آخنا انشاءاللہ توڑا دل ٹھرسی۔
اللہ کل کائنات دے بندیاں دی شارک تو ڈھیر قریب ہے اللہ کل کائنات دے بندیاں دی شارک تو ڈھیر قریب ہے او واقف عاطف نیتاں دا رحمان توید حسیب ہے لکھ شکر کے مالک عرشاں دا میرا لکھیا نیک نصیب ہے اس پاک رسول دا امتیاں جڑا رب دا خاص حبیب ہے ربائی دوبارہ سماعت کرے آئے اللہ کل کائنات دے بندیاں دی شارک تو ڈھیر قریب ہے اللہ کل کائنات دے بندیاں دی شارک تو ڈھیر قریب ہے او واقف عاطف نیتاں دا رحمان توید حسیب ہے لکھ شکر جو مالک عرشاں تے میرا لکھیا نیک نصیب ہے اس پاک رسول دا امتیاں جڑا رب دا خاص حبیب ہے اور دوسری ربائی یا رب تو عرش عظیم دا مالک میں ماز کنگالاں بخشی قدیر سے علوی صاحب یا رب تو عرش عظیم دا مالک میں ماز کنگالاں بخشی تب عاطف پاک محمد دا ہر ساسا نال ہاں بخشی جن دی بانگ بغیر نہ دے ابرے حبدار بلالاں بخشی جن دے بوتج آپی روح بھوکی آدم دا بالاں بخشی آخر تے ذکر علی اور حاضری مکمل بولن سارے سجن مل کر حیدر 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 پیار نال عقیدت نال تسی بھی حیدر حیدر رکھو انشاءاللہ عبادت ذوق نال کرسائیں بولن سارے سجن مل کر حیدر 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 دریا جنگل کن سمندر حیدر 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 بولن سارے سجن مل کر حیدر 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 میرے آخری جملے ہیں حیدر نو کوئی آمن سمجھے حیدر نو کوئی آمن سمجھے حیدر نو گمنام سمجھے حیدر نو گمنام سمجھے میرے نبی دا چیف کمانڈر حیدر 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 اور بروانہ صاحب تعارف بھی کیا ہے حسن حسین حسن حسین حسن حسین دا بابا جانی حسن حسین دا بابا جانی حیدر جگ وچ ہے لاسانی ولیاں دا سردار تے صفدار حیدر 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 علی دسین دا جو کچھ پوچھو علی دسین دا جو کچھ پوچھو ولی دسین دا جو کچھ پوچھو بول کے دستا ہے نبی دا ممبر حیدر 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 اور آخری شعر ورد بنا لائے نام علی دا اے پیغام ہے آج دے مشاعرے دا اے ورد بنا اسو تو تونوں وکھیا اس طرح کتنی مل دیاں ورد بنا لائے نام علی دا ورد بنا لائے نام علی دا بن جا خضر غلام علی دا جس دا نام پکایا کمبر حیدر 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 جڑا در رسول تے چک جاوے کسی اور دوارے تے چکدا نہیں بارہ چکیا سونے نے سارے ہاں دا بارہ کوئی بھی کسے دا چکدا نہیں او دے کرم دا ہے دریا ایسا جڑا کسے بھی رکت چ مکدا نہیں سا غیر جنہ بھی ذکر رسول کریے سا مک جاندے ذکر مکدا نہیں